نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم۔ صدق الله العظيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اسیں سارے اللہ تعالیٰ نے بنائے ہوئے آں۔ جتنیاں وی نعمتاں ساڈے کول ہن، اوہ اللہ تعالیٰ، اساں بغیر ساڈے استحقاق نے، اسیں مستحق نہ آں، بغیر استحقاق توں اللہ تعالیٰ اپنیاں نعمتاں نال اساں نوازیا۔ نعمت نے بدلے وچ شکریہ واجب ہونا۔ اور جیہڑے ہک واری نعمت دے دیوے بندہ، یا کوئی ہستی کئی بندیاں کوئی نعمت دے دے، اور اس نعمت نے بدلے وچ اگر آدمی اس نا شکریہ ادا کرے، تاں اس شکریے تے وت اگلا دوبارہ نعمت نہیں کرے نا۔ کہیں اگر 5000 روپئی کہیں ہدیہ دے دتا، اور ہدیہ گھنن والا اس آکھنا، جی اللہ تعالیٰ تساں اس نا بدلہ دے، جزاک اللہ جی، بڑی مہربانی کیتی نے، تے اس نی طرف شکریہ ادا ہونا پیا۔ اس شکریے توں بعد جس اگے 5000 روپیہ دتا، ہن اگوں اس شکریے نے بدلے تے کوئی شے نہیں دیونی۔ پتہ نہیں میں سمجھا سکیا یا نہیں۔ کہیں نعمت دے دتی، چیڑاں نا جوڑا دے دتا، کوٹی دے دتی، جتیاں دے دتیاں، کوئی دوائی گھن دتی، کوئی خوراک گھن دتی، کوئی جناب کھاونے پیونے دیاں چیزاں گھن دتیاں، تاں اگلے بندے نا فرض ہے کہ اوہ اس اپنے محسن نا شکریہ ادا کرے، لیکن اس شکریے نی ادائیگی توں بعد وت دوبارہ تاں کوئی اس تے فرض اور واجب نہیں کہ بھائی ہن میں تہاڈا چونکہ شکریہ ادا کیتا تاں توں ماں جتنا اگے گھن کے دتا ہی اتنا ودھ دے۔ تاں اوہ آکھسے کہ جناب میں تساں گھن دتا جو کچھ دیونا ہے، تساں شکریہ میری اس نعمت نے بدلے وچ ادا کیتا۔ ساڈے کول اللہ نیاں کروڑاں دتیاں ہوئیاں نعمتاں، جنہاں نعمتاں نے متعلق اللہ نا ارشاد ہے کہ گننا وی چاہو تاں گن نہ ہو سکنا ہے۔ تے وت اسیں جیہڑے ویلے اس نا شکریہ ادا کرنے آں، یا اس نے شکریہ واسطے کوئی عمل کرنے آں، یا اس نے شکریہ واسطے کوئی لفظ ابھرنے آں، تاں اس شکریے تے وت ڈھیراں نے ڈھیر بدلیاں نے لا دینا۔ ایہہ کائنات وچ واحد ہستی جیہڑا ہر شکریے تے وت نیکی دینا، اس شکریے تے وت بدلہ دینا۔ اس عمل، اللہ اساں پیدا کیتا، صحت دتی، جوانی دتی، نعمت دتی، کھاون دتا، پیون دتا۔ اس توں بعد اگر اسیں نماز پڑھنے پئے آں، تے نماز اس نے مقرر کیتا ہویا فریضہ کہ میریاں نعمتاں نے بدلے تساں تے فرض ہے کہ میری عبادت کرو۔ لیکن جیہڑے ویلے اسیں عبادت کر رہے آں، تے وت ساڈا نامہ اعمال نیکیاں نال بھر دینا، حالانکہ اوہ ساڈا فرض ہے۔ فرض نی ادائیگی تے کوئی شے نہیں لبھنی۔ اللہ تعالیٰ فرض نی ادائیگی تے وی نعمت دینے، وت نعمت دے اُتے وت نعمت دینے۔ اس اساں ہی نعمت دے کے رمضان نے روزے رکھوانے پین، تے رکھواونے توں بعد اساں اگر آکھاں کہ میریاں کروڑاں نعمتاں توں بعد تسیں میرا روزہ رکھنے پئے ہو، تے وت میرے کول روزے نا کے بدلہ منگنے ہو؟ انج وی نہیں کیتا۔ روزہ دے کے پینا، بدلہ وی اوہ دیساں جیہڑا کہیں نیکی تے نہ دے۔ ایسا بدلہ عطا کریساں اللہ۔ اور ہر نیکی تے، گل میری توجہ نال سمجھے ذرا، ٹائم تھوڑا بالکل۔ ہر نیکی تے اس بدلہ وی دتا، تے بدلہ انج نہیں دتا کہ نیکی نا بدلہ نیکی، ہک نیکی نے بدلے ہک نیکی، دو نیکی نے بدلے دو بدلے، دو نے بدلے چار بدلے، چوں نے بدلے چار، پنج نے بدلے پنج، انج نہیں۔ اس آکھیا اگر گناہ کریسو نا، تاں گناہ نا بدلہ اور گناہ نی سزا تاں وے ہک ہی۔ ہک گناہ نا بدلہ، ہک بدی، ہک گناہ اس نامہ اعمال وچ۔ اور نیکی اگر ہک کرو، تاں اوہ نیکی تساں نی 10 گنا توں شروع ہوسی۔ اور اگر تساں نا اخلاص اور اللہ نی رضا بہت زیادہ ہوئی، تاں اوہ ہک نیکی تساں گھن ویسی 700 گنا تک۔ تے اتھے ونج کے وی ختم نہیں کیتی، اگوں فرمایا، واللہ یضاعف لمن یشاء، اگر میں کہیں ہور ودھا کے دے دیواں تاں اوہ میری مرضی۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ میں اپنی گل نی وضاحت کرینا ساں، ہور سمجھ آ ویسی۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، تسی احد پہاڑ جتنا غلہ خرچ کرو، تے میڈے صحابہ ادھا کلو جو خرچ کرن، تاں انہاں نا ادھا کلو اتنا وزنی کہ تساں نا احد پہاڑ جتنا خرچ کیتا ہویا بھی اتنا وزنی نہیں۔ کیوں کہ ایمانی طور تے اسی تھوڑے ہاں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث ہے، آپ فرمایا، میڈے ایک صحابی نیاں دو رکعتاں امت نیاں ساریاں نمازاں تے بھاری۔ اخلاص نی وجہ توں، پرہیزگاری نی وجہ توں، تقوے نی وجہ توں، انہاں نا اخلاص اتنا ہائی لیول نا کہ انہاں نیاں دو رکعتاں نا مقابلہ پوری امت نیاں نمازاں نہیں کر سکنیاں۔ تے ای او 10 گنا تے 100 گنا توں بھی گل اگاں ودھ گئی، ای ودھ گئی، واللہ یضاعف لمن یشاء۔ میں 10 گنا بھی دینا، 700 گنا بھی دینا، لیکن جیہڑے میں ودھاونے تے آ ونجنا تے ود میڈے ودھاونے نیاں حداں تے حساب بھی کوئی نہیں۔ تے اودے جیہڑے مخلص ہن، انہاں واسطے تے کوئی ضابطہ اور قانون نہیں۔ انہاں نا ہر عمل کروڑاں گنا عام امت یعنی عملاں نالوں زیادہ۔ لیکن عام توں عام بندہ بھی اگر نیکی کرے تاں 10 گنا تاں لازمی، اور اگر اس نا بھی اخلاص اچھا تاں اللہ اس نیکیاں 700 گنا تک ودھا دینے، 70 گنا ودھا دتا، 700 گنا تک ودھا دتا۔ لیکن گناہ جتھے مرضی گناہ کرو، جتنے مرضی کرو، گناہ نی بدلہ، ہک گناہ نے بدلے چ ہک گناہ۔ جیہڑا نامہ اعمال لکھیا ویسی، اوہ انج نہ لکھیا ویسی کہ اس نا ہک گناہ ای بھی ودھا دو، 700 گنا تک کر دیو یا 500 گنا تک۔ وجہ کے وے؟ علماء فرمینے، وجہ ای وے کہ سزا نہ ملنا، ای اللہ نے غضب نا نتیجہ۔ اللہ ناراض ہونے تو سزا دینے۔ وت ہر گناہ نی سزا بھی، اللہ اکبر، جملہ سنے، ہر گناہ نی سزا بھی ضروری نہیں دل کرو اس تو معاف کر دے۔ انج نہیں کہ جیہڑا گناہ کرو اس نی سزا فرض انگون دینے۔ ای بھی کوئی ضابطہ نہیں۔ ای جیہڑا ہک گناہ نا بدلہ ہک گناہ ہوئے، ای تاں وے جے او دیونا چاہے تاں، اور اگر او نہ دیونا چاہے تو اس کو کوئی پچھنے والا بھی کوئی نہیں۔ لیکن اگر او دینا تو علماء فرمینے، اس نی وجہ ای وے کہ گناہ نی سزا نتیجہ اس نے غضب نا، اس توں غضب نے نتیجے توں جیہڑی شے لبھنی پئی، او برابر سرابر لبھسی۔ جتنا جرم اتنی سزا، جتنا گناہ اتنا نامہ اعمال اچ بوجھ۔ لیکن ای جیہڑی نیکیاں 700 گنا پئے ودھینے، 10 گنا پئے ودھینے، ای نتیجہ اس نی رحمت تے اس نی مہربانی تے فضل نا، تے اس غضب نی تاں حد مقرر کیتی وئی، رحمت نی تاں کوئی حد مقرر نہیں۔ اس توں جیہڑا اس نے غضب نا نتیجہ، او جتنا گناہ اتنی ہی سزا۔ لیکن جیہڑی شے اس نی رحمت تے منحصر ہے، اس رحمت واسطے اس کوئی حد نہیں رکھی۔ اس آکھیا، ایہہ رحمت ہے تے رحمت ود ہونی، ان رحمتی سبقت غضبی، میری رحمت میرے غضب توں ودھ گئی۔ اساں ہی اللہ قرآن وچ فرمانے پین، یختص برحمتہ من یشاء، میں اپنے بندیاں وچوں جنہاں اپنی رحمت نال خاص کرنا چاہنا، جنہاں رحمت نال ڈھانپنا چاہنا، انہاں واسطے میں اپنی رحمت نے بوہیاں واسطے، انہاں واسطے میں رحمت نے بوہے کھولے وے۔ تے ای جیہڑی نیکی نا، روزہ رکھنے پئے آں، نمازاں پڑھنے پئے آں، کوئی عمل کرنے پئے آں، ای اللہ تعالیٰ نی طرفوں خصوصی عطا، خصوصی فضل اور اس نی خصوصی مہربانی کہ گناہ برابر برابر اور نیکیاں واسطے کوئی حد اور کوئی حساب نہیں۔ حالانکہ میں شروع تے عرض پیا کرنا کہ گناہ نے بدلے وچ، چلو گناہ نی سزا تے ملنی چاہیے اگر او چاہوے تاں، لیکن نیکی نے بدلے وچ تاں، نیکی تاں نعمت نے بدلے چ اے، تے نعمتاں پہلے ہی اتنیاں ہن، اگر او اساں وت نیکی نا بدلہ نہ دے تاں اس کو کوئی پچھ نہیں سکنا۔ لیکن او آکھنا کہ نہیں، وت میرا بندہ نیکی کریسی، وت میں بدلہ دیساں، وت نیکی کریسی، وت بدلہ کریساں۔ حضرت داؤد علیہ السلام اللہ نی بارگاہ وچ عرض کیتی کہ یا اللہ، توں میرے تے احسان کرے نا، میں اگوں آکھنا الحمدللہ، اللہ میرے تے بڑی مہربانی کیتی، اللہ میرے تے اپنا بڑا فضل کر دتا۔ تے میرے ربا، ای جیہڑے وے میں آکھنا کہ اللہ میرے تے بڑی مہربانی کیتی، ای جیہڑا وت شکریہ ادا کرنا، ای بھی تاں وت تہاڈی نعمت ہے۔ نہیں سمجھ آئی؟ توں تے پہلے نعمت دتی، میں شکر ادا کیتا۔ ایہہ شکر ادا کرنا وی تاں وت نعمت ہے۔ تے وت اس نعمت نا میں وت شکر ادا کراں۔ اگر میں وت آکھاں الحمدللہ کہ اللہ میں چلو اپنی تعریف نی توفیق دتی، تے یا اللہ ایہہ تاں وت اس الحمدللہ تے میں وت اگلی واری وت الحمدللہ آکھنی پوسی، اس الحمدللہ توں بعد میں وت آکھنی پوسی، تے ایہہ تعریف نا حق کی کون ادا ہو سکنا؟ تہاڈیاں نعمتاں تاں نہیں مکنیاں۔ تاں اللہ فرمایا، داؤد، ایہہ احساس ہو وینا ہی میری نعمت نا شکر ہے۔ ایہہ جیہڑی توں گل کرینا پیا نا کہ بھائی میں تاں اللہ نی نعمت نا شکریہ ادا کر ہی نہ سکنا، کہ میں جس نا شکریہ ادا کریساں، اس شکریے تے وت ماں نعمت ہے، اس نا وت میں شکریہ ادا کراں۔ فرمایا، ایہہ مومن نا احساس رہنا چاہینا کہ قدم قدم تے میرے تے اس نیاں مہربانیاں تے اپنے فضل ہونے پین۔ تے میرے محترم، ایہہ اس سڑے تے مہربانیاں کیتیاں ہوئیاں، ایہہ اس نی مہربانی جس اساں رمضان نا مہینہ دے دتا، زندگی وت دے دتا، اور ایہہ کوئی معمولی مہینہ نہ نے۔ میں کتاب وچ بزرگاں نے حالات وچ بڑی عجیب گل پڑھی۔ فرمایا، ایہہ جا دور وی اس امت تے گزریا، جیہڑے ویلے آکھیا وینا نا، فلانا بندہ بڑا نیک آدمی، فلانا بہت بڑا بزرگ آدمی، تاں اس نی بزرگی نی وجہ کے وے بھائی، ایہہ کیوں بزرگ ہے؟ تاں اوہ اگلا آکھنا ہے، بزرگ اس توں کہ اس اپنی زندگی نے 50 رمضان گزار گھدے، اس بندے 40 رمضان گزار گھدے، مینڈے اجے 20 ہوئے، اس نے 40 ہو گئے، مینڈے 40 ہوئے، اس نے 60 ہو گئے۔ جتنے رمضان اس نی زندگی وچ زیادہ آئے، اوہ بندہ اتنا ہی بزرگ اور نیک سمجھیا وینا ہے کہ روزے نا مہینہ تے لٹنے نا مہینہ، اس بندے اپنے 60 رمضاناں وچ کتنی اللہ نی رحمت سمیٹی ہوسی، کتنا ایہہ زور لایا ہوسی اپنے رب راضی کرنے تے، کتنا اللہ اس توں خوش ہوئے ہوسن۔ تے رمضان نی بنیاد تے لوگاں نے نیک اور بزرگ ہونے نے فیصلے ہونے کہ اس رمضان کتنے پائے، اساں روزے کتنے لبھے۔ اس توں آپ صلی اللہ علیہ وسلم منبر تے پئے چڑھنے تے حضور فرمانے پین آمین۔ وت دوئے منبر تے چڑھے پوڑی تے، آپ وت فرمایا آمین۔ تریے تے چڑھے، وت فرمایا آمین۔ تے صحابہ پچھیا، یا رسول اللہ، ایہہ کے گل ہے؟ تے اللہ تعالیٰ نے نبی فرمایا کہ اج جبریل میرے کول آئے، انہاں ترے بددعائیں دتیاں اور میں انہاں نی بددعائیں تے آمین آکھی۔ جبریل نی بددعا ہی بہوں ہے کہیں نا بیڑا غرق کرنے واسطے، اور اتوں بعد حضور نی آمین اس تے مہر لا دتی، اس بندے نی بدبختی تے اللہ اساں ساریاں بچائے۔ انہاں وچ ہک بددعا ایہہ ہے کہ حضرت جبریل بددعا دینے پین کہ اے نبی، اے اللہ، جیہڑا حضور نا امتی، توجہ نال سنے ذرا، میری گل نہ نے، جیہڑا حضور نا امتی رمضان نا مہینہ پا گھنے، اللہ اساں زندگی چ رمضان دے دیون، تے وت اوہ انہاں روزیاں وچ اپنے رب کولوں اپنی مغفرت نہ کرائے، تے ایہہ جا بندہ ہلاک ہو ونجے۔ حضور فرمایا آمین۔ کہ توں ٹھیک بددعا کرینا پیا کہ میرا امتی بھی ہووے، اتوں روزے نا مہینہ بھی لب پوے، تے وت رب کوں بخشش بھی نہ کروائے، تے وت کائنات وچ اس توں وڈا تے بدنصیب کوئی نہیں نا۔ وت اساں ہلاک ہوونا چاہینا۔ تے میرے محترم، روزے بھی گزر ونجن تے گناہاں نی معافی بھی نہ ہووے، روزے بھی گزر ونجن، اللہ راضی نہ ہوون، روزے بھی گزر ونجن، دعاواں قبول نہ ہوون، روزے گزر ونجن، جتھے روزہ توں پہلے پھسا پیا ہوں، اتھے پھسا پیا، تے اس نا مطلب ہے کم خراب ہے، روزہ ٹھیک نہیں گزریا، جیکوں گزارنا چاہینا ہے، نہیں ٹریا۔ تے میرے محترم، اجے تے دوآ روزہ نا، اجے موقع کہ اسی اپنی نیت اور عزم کر گھناں کہ اس رمضان وچ کجھ ہور کر سکاں یا نہ کر سکاں، عرش آلیا تواں ضرور راضی کرساں۔ ہاں جی، تے اساں راضی کرنا اوکھا بھی کوئی نہیں۔ اس تے جس وقت، اللہ اکبر، شیطان جس وقت قسم تے سونہہ کھادی ہے نا کہ لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین، کہ میرے رب، میں انہاں بندیاں جنہاں نے سجدے نی وجہ توں میرے تے توں غضب کیتا تے جنہاں نی وجہ توں ماں کڈھے، میں انہاں سجے پلوں بھی آن کے گمراہ کریساں، کھبے پلوں بھی آن کے گمراہ کریساں، اگوں بھی گمراہ کریساں، پچھوں بھی گمراہ کریساں۔ چارے جانب شیطان وعدہ کیتا اللہ نال کہ میں تہاڈے بندیاں چواں پلوں تباہ کرنے نی کوشش کریساں۔ علماء فرمیندن، اتلی سائیڈ نا ناں نہس گھدا، سجا بھی آکھیاس، کھبا بھی آکھیاس، اگوں بھی آکھیاس، پچھوں بھی نہ آکھیاس، اتلی سائیڈ چھوڑ دتیس۔ اتوں بھی تاں حملہ آور ہونا تے اتوں تاں حملہ سوکھا ہونا۔ اس چار جانباں نا ذکر کیتا، اتلی پنجویں جانب نا ذکر نہس کیتا۔ علماء آکھدے نے، میرے رب خود اساں بھلا دتا، اس اتلی جانب نا تذکرہ کرن ہی نہیں دتا، اس واسطے کہ اتلی جانب اس اپنے بندے نی رحمت واسطے رکھی ہوئی۔ تے کے مطلب کہ شیطان، تو اپنا ٹل لا گھن، تو اپنا زور لا گھن، تو انہاں گمراہ کرنے نی اپنی کوشش کر گھن، پر تو انہاں کیکن گمراہ کریسیں جنہاں اتلے پلوں میری رحمت ڈھانپے وا، جیہڑے میری رحمت نے غلاف وچ بند ہن، انہاں تو زور بھی لا گھن تے کیکن زور لیسیں، انہاں نے اتوں تے میرے پہرے لگے پئے۔ تے میرے محترم، ان اللہ تعالیٰ نیاں مہربانیاں اور نعمتاں کہ اس اساں پہلے نعمتاں دتیاں، وت اپنی عبادات دتیاں، اور انہاں عبادات تے بھی اتنا بدلہ اور انعام دیونے نا وعدہ کر دتا جس نی کوئی حد اور کوئی حساب نہیں۔ اس تو فرمایا، نماز ہے، روزہ، تلاوت ہے، زکوٰۃ ہے، صدقے ہن، خیرات ہن، حتیٰ کہ راہ تو وٹا ہٹا دتا، کنڈا ہٹا دتا، کوئی رکاوٹ والی شے پئی اساں ہٹا دتی، اس تے بھی اجر ہے۔ انہاں عملاں تے بھی نیکی، اجر ہے، اللہ بدلہ دینے پین۔ لیکن روزہ انہاں ساریاں نیکیاں نالوں نمایاں۔ روزے واسطے اللہ تعالیٰ ہک گل فرمائی، الصوم لی وأنا أجزی بہ، اور ہک روایت ہے، أنا أجزی بہ، روزہ میرے واسطے تے روزے نا بدلہ بھی میں دیساں۔ روزہ میرے واسطے، روزے نا بدلہ بھی میں دیساں۔ اور ہک أجزی بہ علماء پڑھنے کہ بدلہ نہ دیساں، آپ بدلہ بن ویساں۔ دوہاں گلاں فرق ہے نا، بدلہ دیساں نہیں، اس روزے نے بدلے وچ میں آپ بدلہ بن کے اپنے بندے نال کھڑو رہنا۔ کیا میرے بندے اتھوں تو، علماء لکھنے، بڑی عجیب گل ہے۔ اسی نماز پڑھنے نیت کرینے آں کہ ایہہ نماز خالص کیہدے واسطے؟ اللہ واسطے۔ تلاوت کرینے اللہ واسطے، صدقہ زکوٰۃ دینے اللہ واسطے۔ تے اللہ فرمانے پین ساریاں عبادتاں تساں واسطے ہن، میری عبادت جیہڑی او تے صرف روزہ۔ تے ایہہ کے مطلب ہے؟ عبادتاں تاں ساریاں کیہدیاں ہن جی؟ اللہ نیاں ہن۔ نماز اللہ واسطے پڑھنے آں، نیکیاں اللہ واسطے کرنے آں، حج اللہ واسطے ہن، عمرے اللہ واسطے ہن، صدقہ زکوٰۃاں اللہ واسطے ہن۔ تے اللہ پہلے روزہ تاں وے میرے واسطے، تے باقی عبادتاں چھوڑ دتا نے بندیاں تے۔ تے اس نا کے مطلب ہے؟ بڑی عجیب گل ہے، اگر سمجھ آ گئی تو مزہ آسی۔ علماء اس دیاں دو وجہ لکھیاں۔ فرمایا اس دی وجہ ایہہ وے کہ جتنیاں بھی عبادتاں، انہاں ساریاں عبادتاں وچ عاجزی اور بندگی پائی وینی۔ جتنیاں عبادتاں، انہاں وچ عاجزی اور بندگی۔ تسی کاٹن لگا ہوا، بنیا ٹھنیا ہوا بندہ، اس نال کہیں نال ہتھ ملاونے تے بھی دل نہیں بھئی میرے کپڑے خراب ہو ویسن۔ اذان ہو گئی، مسیتی آ گیا، ہن متھا بھی رگڑے نا، کاٹن بھی سارا زمین تے پیا ہوا، اور جناب سارے ول بل بھی ترٹ گئے، اور سارا کچھ او برداشت کرے نا، اور اپنی پیشانی جیہڑی جسم نا سب تو اعلیٰ حصہ، عاجزی اور تواضع نی وجہ تو زمین تے رکھ دینا۔ نماز اچ، زکوٰۃ اچ، اپنی کمائی اپنے ہتھاں چوں کڈھ کے ونج کے غریب نے ہتھے تے رکھنا۔ کہیں عبادت اچ تسی غور کریسو نا، تاں اس اچ صفت پائی وینی بندگی نی، عاجزی نی۔ اور بندگی اور عاجزی ایہہ بندے نی صفت ہے، خالق نی صفت نہیں۔ اللہ وچ کوئی عاجزی نہیں، اللہ کہیں نے اگے نہیں جھکنے۔ بندے نے اندر اللہ ایہہ رکھیا کہ تو جتنا جھکسیں، جتنی عاجزی کریسیں، اتنی تو عبادت کریسیں۔ تے باقی جتنی بھی عبادات ہن، ایہہ بندے نی صفت ہن، کیونکہ انہاں عبادات تو جیہڑی انعام لبھنا، او عاجزی لبھنی، بندگی لبھنی۔ تے بندگی بندے نی صفت ہے، اساں کرنی چاہینی بندگی۔ تے اللہ فرمانے پین، جتنیاں بھی عبادتاں کریسیں نا، ان تہانیاں صفتاں، تہاں کرنیاں چاہینیاں، لہذا تو کر، بدلہ انہاں نا بے شک میں دیساں، لیکن انہاں عبادت تو پیدا چونکہ بندگی ہونی، تے ایہہ بندے نی صفت بنا دتی۔ تے روزہ فرمایا نہ کھاونا، نہ پیونا، خواہشات نہ پورا کرنا، ایہہ بندے نی صفت نہیں، خالق نی صفت ہے۔ اللہ نہیں کھانے، اللہ نہیں پینے، اس نی کوئی خواہشات نہیں۔ او خواہشات تو پاک اے، کھاونے تو پاک اے، پیونے تو پاک اے۔ نہ کھاونا، نہ پیونا، خواہشات نے پچھے نہ ٹرنا، ایہہ اللہ نی صفت ہے۔ اللہ فرمانے، جیہڑے ویلے تسی روزہ رکھنے ہو، تاں میری صفت آ وینی تساں نے اندر۔ وت اپنی صفت میں دوزخ وچ کیکن پائیں؟ کوئی نہیں سمجھ آئی؟ ایہہ عبادت کر کے تساں نے اندر میری صفت آ گئی۔ جیہڑے میری صفت آ گئی تاں اپنی صفت میں دوزخ وچ پا دیواں۔ اس توں میں آکھ دتا کہ روزہ تاں نے صرف میرے واسطے، اس وچ کوئی کہیں نہیں شرکت نہیں۔ ہک وجہ ایہہ وے جس توں اللہ آکھیا روزہ مینڈا، حالانکہ ساریاں عبادتاں نے بدلے اللہ ہی دینے، لیکن ان عبادتاں بندے نی شان نے مطابق ہن۔ روزہ ایسی عبادت ہے جیہڑی میرے رب نی صفت ہے۔ اللہ پیا آہنے جیہڑے میری صفت نال تسی موصوف ہو گئے ہو، تو تساں نا درجہ اتنا بلند ہو گیا کہ ہن تسی مینڈے ہو تے میں تساں نا، اس واسطے کہ انہ لی، ای روزہ وی مینڈے واسطے۔ سبحان اللہ۔ اور دوئی وجہ ایہہ وے، علماء فرمینے کہ روزے اللہ اپنے واسطے کیوں آکھیا کہ مینڈا، یا میں اس نا بدلہ، یا میں آپ بدلہ دیساں؟ اس نی وجہ ایہہ وے کہ جتنیاں بھی دنیا تے عبادات ہن، او نظر آونے آلیاں عبادتاں، جتنیاں بھی عبادتاں او نظر آونے آلیاں۔ نماز پڑھنا، ہزاراں لوگ، اسی ہن جتنے جمعے چ آئے بیٹھے ہاں، اسی سارے ہک ہی دنیا تکینے پئے ہاں۔ بھئی ایہہ بھی جمعہ پڑھنا پیا، ایہہ بھی پڑھنا پیا، ایہہ بھی پڑھنا پیا، کوئی قرآن نی تلاوت کرینا پیا، نفل پڑھنا پیا، صدقہ خیرات کرینا پیا، تے لوگ اساں تکینے پئے۔ انہاں تکنے آلیاں عبادتاں وچ ریا بھی پیدا ہو سکنا کہ بھئی شاید میری عبادت اللہ واسطے نہ ہووے، بھئی فلانا پیا تکینا یار، چلو میری نیت خراب ہو گئی، نیت نی خرابی میرے اس عمل خراب کر دینی۔ جتنیاں بھی نیکیاں انہاں وچ ریا نا شبہ موجود ہے۔ فرمایا روزہ ایسی عبادت ہے جس وچ کوئی ریاکاری نہیں، کیونکہ بندہ اندر ونج کے کھا گھنے، پی گھنے، کہیں کمرے چ بہہ کے جناب اپنا ڈھڈ بھر گھنے، کہیں قناتاں پچھے بہہ کے کھا گھنے، لوگاں کوں چھپ سکنا، لیکن اس نے باوجود نہیں کھانا۔ کوئی بندہ نہیں تکینا پیا ہونا، ڈاڈھی بھکھ بھی لگی ہوئی ہونی، تریہہ بھی لگی ہوئی ہونی، حتیٰ کہ جیہڑے اسی وضو کرینے ہاں، اس وضو نے ٹائم بھی اسی مڑ مڑ کے پانی باہر کڈھینے ہاں کہ کدائیں پانی نی ٹھنڈک بھی میرے منہ نے اندر نہ لگی ونجے، میرا روزہ خراب نہ ہو ونجے۔ ایہہ عمل جس وقت بندہ کرینا پیا ہونا، ایہہ عمل خدا توں علاوہ تاں کوئی بھی نہیں ویکھنا پیا اور کہیں پتہ بھی نہیں۔ تے روزہ ایہہ ریا توں خالی عبادت ہے۔ کھاون ایہہ نظر آونے والی عمل ہے، نہ کھاونا تاں نظر نہیں آنا، پیونا نظر آنا، نہ پیونا تاں نظر نہیں آنا۔ تاں اللہ تعالیٰ فرمانے پین، جس وقت تساں روزہ رکھ گھدا تاں ایہہ ایسا عمل ہے جس وچ ریاکاری کوئی نہیں۔ ایہہ بندے اور اللہ نے درمیان نا معاملہ، اللہ ہی پتہ کہ رکھیا ہویا سی یا نہ رکھیا ہویا۔ کئی فجری سحری تے بھی نال بیٹھے ہونے، پچھے افطاری تے بھی نال ہونے، تے دیہاڑی بھی جل کیتا ہویا ہونا۔ ہاں جی، کئیاں تے نہیں پتہ، جیہڑے جس شودی افطاری بنائی، سحری بنائی، او وت اوہ جئی اس واسطے تھکنی پئی۔ اساں جے پتہ ہووے بھئی دیہاڑی اس کم اپنا چھکیا ہویا، تے او دھرے پھٹے تے کریسی نا، بھئی شرم نہیں آنی، ساراں نا روزہ تے توں کی پیا کرینا؟ ایہہ اللہ پتہ ہونا روزہ اوے یا نہیں۔ تے اللہ پیا آہنے جیہڑی عبادت خالصتاً میرے واسطے، اساں میں کیوں نہ آکھ دیواں کہ عبادت بھی مینڈی تے بدلہ بھی میں دیساں۔ سبحان اللہ۔ اس توں اک بڑی عجیب حدیث ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، ایجھے روزے دار بھی آون جیہڑے قبر چوں اٹھ کے، ایہہ حدیث میں قاضی حمید اللہ صاحب نے خطبات وچ پڑھی سنی، حضرت میں حوالہ ماں نہیں پتہ انہاں کتھوں نقل کیتی، لیکن حدیث بڑی عجیب ہے۔ حضرت فرمانے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے حدیث، انہاں حدیث نے حوالے نال ایہہ گل لکھی کہ قیامت دے دیہاڑے جیہڑے روزہ دار اپنی قبر چوں اٹھسی، تے جس نے روزے قبول ہن اور اس کثرت نال اللہ نی رضا واسطے روزے رکھن، اللہ اساں قبر چوں سدھا جنت وچ گھن ویسن۔ میدان حشر نیاں سختیاں توں اللہ روزے دار بچا گھنسی۔ جیہڑے سارے میدان حشر وچ ہن تے ایہہ وینا پیا جنت وچ، فرشتے اگوں ڈکا ماری بیٹھے ہن۔ انہاں پئے آہن، ہاں بھائی، تسی ساراں توں پہلے آ رہے ہو، ادھے حشر دے نہ ہو گئے میدان حشر وچ۔ تے اللہ تعالیٰ فرشتیاں فرمانے، انہاں ونجن دیو، انہاں دنیا تے اک ایسی عبادت کیتی وئی جس عبادت نا علم ملائکاں بھی نہیں۔ اس خفیہ عبادت میرے نال کیتی۔ فجری اس رکھیا، پچھے تک اساں کھڑیا، کہیں اساں نہیں تکیا، ترٹیا پیا، ڈھڈ جیہڑا کنڈی نال ملیا پیا، ہونٹ خشک ہوئے پین، پیلے زرد ہوئے پین، اور پتہ لگنا پیا کہ جناب کہیں نی شوگر ڈاؤن ہوئی پئی، مسیتی آیا پچھوں گھر نہیں مڑیا وینا، لیکن روزہ رکھ کے بیٹھا ہویا، اور جناب شدید بخار ہے، روزہ رکھ کے بیٹھا ہویا۔ انہاں اک خفیہ عبادت کیتی ہے، میں اس خفیہ عبادت تے قبول کر گھدا، اج انہاں جنت وی میں خفیہ طریقے توں پہنچا دتا۔ ہاں جی، کہ چھوڑو اس 50,000 سال دن اور اس مشقت والے یوم، تساں نی ای عبادت چونکہ خالصتاً میرے واسطے آہی، خفیہ عبادت ہے، میں تساں جنت وچ وی خفیہ طریقے نال پہنچا دتا۔ اک بڑی مشہور حدیث تساں سنی ہوسی کہ اک بندہ قیامت آلے ڈیہاڑے، حضور صحابہ کوں پچھیا، مفلس کون ہے؟ فرمایا، مفلس اوہ وے جس کول روپیے کوئی نہیں، غریب آدمی، کھاون کوئی نہیں، پاون کوئی نہیں، پیون کوئی نہیں، ای غریب ہے۔ آپ فرمایا، ای غریب نہیں، میری امت نا مفلس اور غریب اوہ ہے جیہڑا نیکیاں نی پنڈ بھر کے آنے، پہاڑاں جتنیاں نیکیاں کر کے آنے، نمازاں آنے، روزے آنے، تقوے آنے، پرہیزگاریاں آنے، قرآن نیاں تلاوتاں آنے، صدقے خیرات آنے۔ لیکن قیامت آلے ڈیہاڑے ادھوں اک مظلوم کھڑا ہو گیا، اس آکھیا، یا اللہ، ای جنت وچ کدے وینا پیا، اس تے میرے تے ای ظلم کیتا وا، ماں اپنے ظلم نا بدلہ دتا ونجے۔ اللہ فرشتیاں فرمیسن، اس دیاں نیکیاں کڈھو، کڈھ کے اساں مظلوم دیو، اے ظالم نیاں نیکیاں گھٹا دیو۔ نمازاں تل تل کے وینیاں پیاں، تلاوت تل تل کے وینی پئی، ذکر اذکار سارے تل تل کے جنہاں تے ظلم کیتا وا، انہاں پئے لبھنے۔ توجہ کرے ذرا۔ فرشتے آکھنے، یا اللہ، اس دیاں نیکیاں ختم ہو گئیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، میری امت نا سب توں وڈا غریب ای وے، جس دیاں اپنیاں کمائیاں ہوئیاں نیکیاں ساریاں لگیاں گئیاں اور انہاں نے گناہ چا کے اس تے سٹ دتے گئے۔ ای سب توں وڈا غریب تے مسکین ہے۔ لیکن اتھے حضور صلی اللہ علیہ وسلم اک ہور گل فرما دتی، فرمایا جس وقت نمازاں تل ویسن، نیکیاں ختم ہو ویسن، ہر شے فارغ ہو ویسی، تاں کجھ بندے کھڑے ہوسن، ہن اللہ آکھسن کہ یا اللہ، اجے تک تے اس دیاں نیکیاں بہوں پیاں، اس نے روزے تساں کئیاں وی نہیں دتے، نمازاں دے دتیاں نے، تلاوتاں دے دتیاں نے، چنگے عمل سارے دے دتے نے، تے روزیاں نا تے ڈھیر لگا پیا، ان روزے اساں دیو جیہڑا اس ساڈے تے ظلم اور زیادتی کیتی وئی۔ جواب سنے اور اپنے روزے نا ملے نا اندازہ لوے کہ روزے نا اللہ کتنا مل لایا وا۔ اللہ تعالیٰ انہاں فرمیسن کہ بھائی، ای سرکاری مال ہے اور سرکاری مال نیلام نہیں ہونا ہونا۔ میں تساں دنیا تے دس دتا ہے کہ ساریاں عبادتاں بندے نیاں ہن، روزے والی عبادت آوے گے مینڈی۔ بندے نیاں نیکیاں تاں گھن سکنے ہو، مینڈی عبادت، مینڈا عمل جیہڑا مینڈی ذات واسطے، اس چوں تساں کوئی شے لبھ نہیں سکنی۔ فرمایا روزے روک گھدے ویسن کہ روزیاں نا بدلہ کئی ظالم اور مظلوم وی نہیں لبھ سکنا، کیونکہ روزے والا عمل بندے تے خالق نے درمیان نے ای خفیہ عبادت ہے اور خفیہ نیکی۔ ای سرکاری مال، اساں اللہ اپنا مال قرار دیسن، اور جیہڑے ویلے کوئی شے نہ راہسی نا پلے، تے وت میں اگے عرض کر دتی کہ کوئی شے وی نہ رہوے تے روزہ ہووے، تاں اللہ وت روزے دار دوزخ وچ تے نہیں نہ سٹینے۔ وت ہک روزہ ہی بندے نی بخشش اور مغفرت نا ذریعہ۔ تے میرے محترم، ای مطلب ہے الصوم لی وانا اجزی بہ، کہ روزہ مینڈا، بدلہ میں دینا اور میں ہی بدلہ اور انعام دینا، کیونکہ روزے نا بدلہ کئیاں پتہ نہیں، روزے نا مزہ، روزے نی مشقت، روزے نی تکلیف۔ تے اللہ تعالیٰ نعمت وی دینے پین، نعمت تے اتنے وڈے اجر نا وعدہ وی کرینے پین، نعمت وی ودھا دینے۔ رمضان وچ صبح سحری نے وقت وکھری خوراکاں، افطاری نے ٹائم ان نعمتاں جیہڑیاں پورے سال اسی نہ کھانے۔ اگر ایہہ آکھیا کہ روزے رکھے نے تے مینیاں اتنیاں نعمتاں وی تاں کھادیاں نے نا، روزے نے بدلے وچ مینیاں نعمتاں ہو گئیاں، ونجو اس دا کوئی بدلہ نہیں، تاں تمی اسی تے بدلے لے مستحق کوئی نہ آں۔ اس آکھیا انج نہیں، نعمتاں وی ودھا دیساں اور بدلہ وی کہیں نے ہتھوں نہ دیوینا۔ جبریل تے میکائیل آکھاں بدلہ دے، تاں بدلہ تاں لبھ سکنا، پر سواد نہ آسی نا۔ جیہڑے میرے واسطے بھکھے تے تسے رہون، دیساں وی اپنے ہتھوں۔ اے گھنو، ہی او بدلہ نے روزے نا، جیہڑا تساں دنیا تے مشقت برداشت کیتی، تے مشقت صبح توں گھن کے پچھا تک، اور کوئی بندہ وی روزے نال مرنا تے نہیں، تے اس دا مطلب ہے ایڈی مشقت وی کوئی نہیں۔ اللہ تعالیٰ اگر توفیق دے دیون تے کوئی مشکل کوئی نہیں۔ تے اس توں میرے محترم، اس نعمت نی قدر کر گھناں، اس نی بھرپور قدر کر کے اساں انج رکھنے نی کوشش کراں کہ انج نہ ہووے نا کہ روزہ تاں رکھیا، پر قیامت دے ڈیہاڑے لولا لنگڑا روزہ اللہ نی بارگاہ وچ گھدی وینے آں۔ گناہواں والا روزہ، حرام خوری والا روزہ، اور جناب غیبت والا روزہ، اللہ نی بغاوت اور نافرمانی والا روزہ۔ ایسا روزہ نہیں۔ روزہ وی ایجھا رکھنا جیہڑا میرے رب نی رضا والا روزہ ہووے، اللہ خوش ہو ونجن کہ واقعی بھائی میرے بندے روزہ رکھیا۔ اس توں حضرات صحابہ کرام، اولیاء کرام، 29 شعبان اپنے دوستاں سنگیاں مل گھنے کہ بھائی ہن رمضان توں بعد ملاقات ہوسی۔ اپنے خادم، حضرت رائے پوری رحمۃ اللہ علیہ نے متعلق لکھیا کہ خادم آہنا اس بوری وچ سارے خط پائی آ، روزیاں توں بعد خط پڑھساں۔ ای روزہ اور رمضان نا مہینہ، ای صرف اللہ تعالیٰ نی عبادت واسطے۔ راتی نا جاگنا عبادت نی نیت نال، اتوں جو جانا پیا ہووے اور جناب اکھیاں تھکیاں پیاں، جسم تھکیا پیا، کوئی گل نہیں۔ اسی مزدوری کرینے وی اپنے آپ تھکینے آں، دکاناں تے بہہ کے وی ساری دیہاڑ تھکنے آں، پچھاں ونج کے آہنے اج میں ڈاڈھا ترٹ گیا، تھک گیا، اج بڑا ہی رش ہے۔ اگر اسی دنیا واسطے تھکنے آں تاں کوئی مہینہ ایجھا وی ہونا چاہیے نا جس وچ اسی آکھ سکاں کہ یا اللہ، اسی تہاڈی عبادت واسطے تھکے آں، تہاڈی نیکی واسطے تھکے آں، رات نے تہجد وچ تھک گئے آں، قرآن پڑھنے تھک گئے آں۔ خدا اساں ایجھیاں تھکاوٹاں وی نصیب کرے۔ ہاں جی، ای خدا نی مزدوری نا مہینہ۔ اگر لوگاں نی مزدوری تھکنے آں تاں اللہ نی مزدوری وچ وی اساں تھکنا چاہیے نا۔ اللہ اساں توفیق نصیب فرمائے۔ اور روزے وچ بھائی تہجد نا اہتمام، دعاواں نی کثرت، مناجات۔ اللہ دعاواں بہت زیادہ قبول کرے نے رمضان وچ۔ تنہائیاں وچ بہہ کے اللہ نال کھلیاں گلاں کرنیاں، اپنے ہک ہک گناہ سامنے رکھ دیونا اور ہک ہک رحمت نا سوال کرنا۔ حضور نی دعا ودھ وینی ہے، سخاوت ودھ وینی ہے۔ رمضان وچ 10 روپے نی وی توفیق لبھے نا، ایہہ میری گل پلے بنھ کے ونجے، روزانہ نی بنیاد تے صدقہ کرنا، چاہے 10 روپے نی توفیق ہووے، 50 روپے نی، 100 روپے نی، 24 گھنٹے وچ کوئی نہ کوئی صدقہ اساں لازماً کرنا، کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم نے متعلق آنا، پورا سال حضور سخی ہونے، لیکن روزے وچ تاں سخاوت انج ہووے نی جیکوں تیز آندھی اور طوفان ہونا، جیکوں جھکھڑ چلوے نا نا، انج جھکھڑ ہووے نا سخاوت نا۔ تاں بھائی مومن نا حکم ہے کہ اپنا صدقہ اور خیرات، تاں سخاوت ودھ ونجے۔ افطاریاں، کئیاں فروٹ گھن کے دے سکنے ہو، اوارڈ گوارڈے تے اپنا گھنے پئے ہو، کلو نال کہیں ہوری نا وی چا گھنو۔ 50 روپیہ، 100 روپیہ، 500 روپیہ، جتنی اللہ توفیق دتی، روزانہ نی بنیاد تے صدقہ، ای حضور صلی اللہ علیہ وسلم نی سنت ہے۔ سخاوت، ای وی رمضان وچ ودھ ونجے، مناجات ودھ ونجے۔ اور تیسری چیز عرض کیتی عبادات، کہ عبادت پہلے نالوں زیادہ ودھ ودھ کے کرنی۔ اللہ تعالیٰ ماں وی توفیق دے اور تساں وی توفیق دے۔ وآخر دعوانا أن الحمد لله رب۔